آصف بھائی شعر سنو. ککراں دے پھل گلاب لگدے نہراں دے پانی شراب لگدے اج کل کاٹن سستی تے جے دلے وی نواب لگدے. جی جویں کہ سنگت تساں آصف دا شعر سنے وے بہت بدماشی والا شعر ہے یار. ککراں دے پھل گلاب لگدے نہراں دا پانی شراب لگدے اج کل کاٹن سستی تھی گئے تے جے دلے وی نواب لگدے. آصف دا یہ شعر ہے. ہن واڑی ہے وزیر احمد دی. ہن وزیر کنوں شعر سن دیاں کہ وزیر کیجا شعر سن دے. بھائی وزیر احمد. السلام علیکم. وعلیکم السلام. میرا نام وزیر احمد ہے. شعر سناؤ بھائی. شعر سناتا ہوں بھائی جان. ہاں شعر سناؤ. یار کو جان بھی دے سوں قربان بھی کرے سوں وال بھی یار دھوکا دے چونک اچ کھاتے گولیاں مرے. جی سنگات تساں دونوں دا شعر سنے. آصف دا وی وزیر دا وی کمنٹ کر کے لازمی دسنا ٹھیک ہے. وزیر دا شعر یہ ہے کہ یار کو جان بھی دے سوں قربان بھی کرے سوں ول بھی یار دھوکھا دے سے چونک تے کھڑتے خیر ملے سوں. السلام علیکم. کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے. میں محمد یوسف. تساں نے دیکھو یوٹیوب چینل محمد یوسف آفیشیل 786. بسم اللہ پڑھ کے آج دا ویڈیو سٹارٹ کرنے. جویں کہ تساں کو پہلے میں ریکویسٹ کی ٹیم سنگت کہ تساں میری ویڈیو کو لائک کیتے کرو, میری ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کیا کرو. سب سے پہلے میں اپنے دوستوں میں متعارف کرنا. میرے نال بیٹھے السلام علیکم وزیر احمد. میرے نال بیٹھے وزیر احمد اور بیا بیٹے میرے نال آصف علی. السلام علیکم. میرا چھوٹا بھرا یونس بھائی. یونس بھائی بھی نال ہے سارے. تے اساں سارے سنگت تین ٹائم دھوپ تے بیٹھے ہیں. ماشاءاللہ سر چیک کرو تساں سورج ہے ساری سر دے اوتے کھڑے تپا شاءاللہ سورج ہے. اج ماشاءاللہ دین بھی بہت اچھا ہے. تے اساں دھوپ تے بیٹھے ہیں چٹکا لیندے بیٹھے ہیں ٹھیک ہے. باقی ساری سنگت کو لو یو تھی گا. میں امید کرنا تساں یار ضرور میں کوئی اگلی سپورٹ کرے سو یار. سنگت مہربانی کرو ویڈیو کو لائک کیتے کرو, چینل کو سبسکرائب لازمی کیا کرو ٹھیک ہے. باقی انشاءاللہ ساری ویڈیو انشاءاللہ مزیدار ہم سے انشاءاللہ ایسے ویڈیو بنائیں گے ہم. آپ کو دیکھ کر آپ خوشی ہوگی ٹھیک ہے. باقی ساری سنگت کو لائک ہو گیا, ویڈیو کو شیئر کریں, چینل کو سبسکرائب کریں. سنگت یہ حال ہی میں کہ میرے نال بیٹھے آصف آ کے میں شعر سنیں اور نال وزیر بھی بیٹھے. ان دوے کو ہے کہ شعر سننے ہیں ٹھیک ہے. تساں گیسٹ کرنو کہ آصف دا شعر ٹھیک ہے یا وزیر دا. پہلے نمبر لینے ہیں آصف دا. آصف بھائی شعر سنو. ککراں دے پھل گلاب لگدے نہراں دے پانی شراب لگدے اج کل کاٹن سستی تے جے دلے وی نواب لگدے. جی جویں کہ سنگت تساں آصف دا شعر سنے وے بہت بدماشی والا شعر ہے یار. ککراں دے پھل گلاب لگدے نہراں دا پانی شراب لگدے اج کل کاٹن سستی تھی گئے تے جے دلے وی نواب لگدے. آصف دا یہ شعر ہے. ہن واڑی ہے وزیر احمد دی. ہن وزیر کنوں شعر سن دیاں کہ وزیر کیجا شعر سن دے. بھائی وزیر احمد. السلام علیکم. وعلیکم السلام. میرا نام وزیر احمد ہے. شعر سناؤ بھائی. شعر سناتا ہوں بھائی جان. ہاں شعر سناؤ. یار کو جان بھی دے سوں قربان بھی کرے سوں وال بھی یار دھوکا دے چونک اچ کھاتے گولیاں مرے. جی سنگات تساں دونوں دا شعر سنے. آصف دا وی وزیر دا وی کمنٹ کر کے لازمی دسنا ٹھیک ہے. وزیر دا شعر یہ ہے کہ یار کو جان بھی دے سوں قربان بھی کرے سوں ول بھی یار دھوکھا دے سے چونک تے کھڑتے خیر ملے سوں. ساری طرف سارے کو لو یو تھی گا. اگر ساری ویڈیو تم کو اچھی لگی تو ساری ویڈیو کو لائک, چینل کو سبسکرائب لازمی کرنا. تے اگلی ویڈیو میں ساتھ ملتے ہیں دوبارہ نیکسٹ. تو انشاءاللہ آج دی ویڈیو اتنی کرنے بھی بند. اگر ساری ویڈیو اچھی لگی تو لائک اور چینل کو دبا کے سبسکرائب کریں ٹھیک ہے. لو یو, گڈ بائے.